بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ سب مل کے پڑھیے الصلاۃ والسلام وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے اعداء تیرے، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے گستاخ تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا یا رسول اللہ چرچا تیرا۔ مٹا دو اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے، مٹا دو اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے، کہ دانہ مٹی میں مل کر گل و گلزار بنتا ہے، اور بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا۔ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا، ہے قول محمد قول خدا فرمان نہیں بدلا جائے گا۔ ساڑھے پانی والے بیلی کی دے نے انہوں نے یا گل چھڈو یا انہوں نے بٹھا لو، اے ادھا گھنٹہ جڑے پانی سارے پواندے پے انہوں نے پانی بس کرا کے یا بچیاں نو بٹھا لو پیار نال یا انہوں نے بھیج دیو۔ مٹا دو اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے، کہ دانہ مٹی میں مل کر گل و گلزار بنتا ہے، اور وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ اللہ رب العزت حمد و ثنا نبی اکرم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد، عزیز بچوں، نوجوان ساتھیوں، بزرگوں اور دوستوں، علماء کرام، ائمہ مساجد، منتظمین، اہل علاقہ، اس محفل پاک دے اندر حضور دے میلاد دی بزم اسی سجا کے بیٹھے ہاں۔ میں دعا کرنا اللہ رب العزت ہر ایک بندے نو ان دی کوشش دے مطابق جزائے خیر عطا فرمائے۔ پیارے بھائیو، ایک میں ایت کریمہ قرآن پاک دی پڑھ کے تواڈے تک ایک گل پہنچانی ہے، توجہ کریا جی۔ میرے رب تعالی جل ذکرہ نے 11ویں سپارے دے اندر
سورہ توبہ آیت نمبر 122۔ رب تعالیٰ نے فرمایا وما کان المؤمنون لینفروا کافا فلولا نفر من کل فرقۃ منہم طائفۃ لیتفقہوا فی الدین وَلِيُنذِرُوا قَوْمَهُمْ إِذَا رَجَعُوا إِلَيْهِمْ لَعَلَّهُمْ يَحْذَرُونَ۔ توجہ ہے، محبت نال بولے سبحان اللہ۔ یہ سبحان اللہ بول دے رویا کرو تاکہ سمجھ آئے کہ تواڈے تک آواز پہنچ رہی ہے۔ تے سبحان اللہ اخوان دا مطلب یہ ہوندا ہے جدوں تسی آندے ہو نا سبحان اللہ، بولنے والے بندے نو سمجھ لگدی ہے، تسی آندے پے ہو گل سمجھ آ رہی ہے، اگے گل جان دیو۔ اے ڈیرے بیٹھے ہویاں گل سنان لگیا بندہ کو ہوں آئیں کوئی نہ کرے تے بابے بھی گل سنان دے۔ اے جنی دیرے اصول ایک گفتگو دا لیکچر دا کہ تہن کم از کم تہاڈی باڈی لینگویج تہاڈی اے بندے نو سمجھانی چاہیے دیئے کہ یار اسی اس بندے دے منہ چوں نکلے ہویاں گلاں سمجھ دے پیاں تے سانو سمجھ آ رہی ہے۔ محبت نہ بولو سبحان اللہ۔ توجہ کریا جی، تسی میرے پنڈ دے ہو، میری برادری دے ہو، میرے خاندان دے ہو، میرے بھائی ہو، دوست ہو۔ رب تعالیٰ نے نا 11ویں سپارے دے اندر ارشاد فرمایا اے میرا نبی دا کلمہ پڑھن والےاں ہو، تسی سارے دین پڑھن واسطے گھروں نکل نہیں سکتے۔ تسی سارے دین پڑھن واسطے علم سیکھن واسطے گھروں نکل نہیں سکتے۔ فلولا نفر من کل فرقہ، تسی اس طرح کرو کہ تواڈے اپنے خاندان، تواڈی جماعت، تواڈا قبیلہ، تواڈا گروہ، تواڈا پنڈ، علاقہ، ان دے وچوں قبیلے دے وچوں ایک بندہ جائے دین سکھن واسطے، علم دین دی تعلیم حاصل کرنے واسطے۔ سارے نہیں تسی گھر چھڈ کے جا سکتے، ایک بندہ تواڈے چوں نکلے، وہ جا کے اللہ دا قرآن سکھے، حضور دے فرامین یاد کرے، طائفۃ لیتفقہوا، وہ فقیہ بنے۔ پھر رب تعالیٰ نے فرمایا وَلِيُنذِرُوا قَوْمَهُمْ، جدوں وہ بندہ پڑھ جائے، توجہ ہے، پڑھ جائے، جدوں جیڑا تواڈے خاندان چوں، جیڑا تواڈے قبیلے چوں، جیڑا تواڈی برادری چوں بندہ تساں بھیجیا ہے، بس سارے گھر دے خاندان دے پوری برادری دے بندے سپیشل باہر جا کے دین نہیں پڑھ سکتے، پچھلے بھی معاملات کلیئر کرنے نے۔ ایک بندہ تساں بھیجیا ہے کہ وہ دین پڑھن جائے، میرا رب فرماندا ہے جدوں دین پڑھ جائے قومہم، پھر واپس اپنی قوم میں آ جائے، پھر واپس اپنے قبیلے آ جائے، پھر واپس اپنے علاقے میں آ جائے۔ وَلِيُنذِرُوا قَوْمَهُمْ إِذَا رَجَعُوا إِلَيْهِمْ لَعَلَّهُمْ يَحْذَرُونَ۔ پھر وہ قبیلے آ کے لوگاں نو اللہ دا پیغام سنائے، حضور دا فرمان سنائے، پھر وہ آ کے لوگاں نو گلاں سکھان دی کوشش کرے جڑیاں وہ اللہ دے قرآن دے نبی دے فرمان چوں سکھ کے آئے۔ توجہ ہے پیارے بھائیو، دنیاوی نفع دا لالچ ہوندا نا، دنیاوی پیسے دا لالچ ہوندا، اچھے مکان تے اچھے پلاٹ دا لالچ ہوندا، تے میں دور علاقیاں دے اندر رہ کے
پیسہ زیادہ حاصل کر سکتا سی، نفع زیادہ لے سکتا سی. جڑے سنگی بیلی وہ میرے کول جاندے آندے رہے وہ گلاں سمجھدے نے. اگر یہ چیز ہوندی تے میں پیسہ ہی کٹھا کرنا ہوندا تو میں اوتھے ہی دور رہ کے دنیاوی نفع زیادہ حاصل کر سکتا سی. لیکن لالچ دنیا دا من اجے تک میرے جسم نو چھو کے بھی نہیں گزریا. اگر میں واپس تعلیم مکمل کر کے تواڈے تک آیا صرف اس واسطے آیا کہ میرے رب دا حکم ہے جدوں پڑھ جاؤ ڈیرے دور نہ لا لو، اپنے علاقے چاہ کے اپنے سنگیاں نو حضور دا دین سکھاؤ. دنیاوی نفع چاہیدہ ہوندا تے حاصل کر لیندے. رب کعبہ دی قسم ممبر رسول تے بیٹھے ہاں، اج تک کسی دی گڈی ویکھ کے میں متاثر نہیں ہویا، کسی دی کوٹھی تے پیسہ ویکھ کے میرے دل وچ اون دے نال صرف پیسے دی خاطر محبت پیدا نہیں ہوئی، کیونکہ چیزاں چاہیدیاں ہوندیاں تے مل سکدیاں سن. اسی حضور دے نوکر ویکھن والے نہیں ہاں. میں حضور اللہ دے اس قرآن تے عمل کیتا ہے کہ جدو پڑھ جاؤ واپس جاؤ تے جا کے اپنے علاقے جو حضور دی محبت پھیلاؤ. تو میں تواڈے تک آیا، تواڈے علاقے دے اندر زندگی گزار رہے ہیں. صرف ایکو وجہ ہے، ایکو مقصد ہے، ایک ہی ارادہ ہے. روٹی تے میرا رب دیندے ہی رہندا ہے. ہو سکتا ہے میرے ذریعے کسی دی دل جو حضور دی محبت پیدا ہو جائے، ہو سکتا ہے کسی دی دل جو حضور دا پیار پیدا ہو جائے. لہذا اے تسی کہڑے نال دے پنڈاں چ آئے ہو، ساڈا علاقہ ایک ہے، ساڈا ایک پنڈ سمجھو، ساڈی برادری ایک ہے. مت سمجھو صرف راہ برادری میرے نال تعلق رکھ دیے، جس نبی دا کلمہ پڑھیا وہ ساری ساڈی برادری ہے. اسی ہر ایک دے نال پیار کرن والے ہیں. اور میں تواں اللہ دے اس حکم تے عمل کردیاں ہویاں تواڈے تک گل پہنچا رہا. تواں کدی دین دے معاملے دے اندر پریشانی آ جائے، کوئی سوشل میڈیا تو کسی بندے نو سن کے تواں ذہن جڑے اپسیٹ ہو جائے، پریشان ہو جاؤ، دن ہووے رات ہووے طوفان ہووے اندھیری ہووے، تسی جتنے بندے بیٹھے ہو، خوشی ہووے غمی ہووے پریشانی ہووے اچھا وقت ہووے، اللہ تعالیٰ دے حکم دے مطابق میں تواڈے نال وعدہ کرنا، تسی جتھے بھی حضور دے دین دی خاطر من حکم کرو گے نا، میں تواڈے تو پہلے اتھے حاضر ہو جاواں گا. یقین کرو میں تواڈے کول پیسہ نہ آج تک لے آئے تے نہ لینے، لیکن ایک گل میں تواڈے نال ضرور کراں گا، جڑا حضور دے دین واسطے میرے نال کھڑا ہوئے اون دے دل وچ نہ لالچ ہونا چاہیے تے نہ موت دا ڈر ہونا چاہیے، اون دے دل وچ اخلاص ہونا چاہیے، حضور دی محبت ہونی چاہیے. تواڈے بچیاں نو کوئی دینی مسائل بن جان تو ان کو مسئلہ سمجھ نہ آ رہا ہوئے، ساڑیاں ماما بہناں بیٹیاں نو کوئی مسائل پیدا ہو جان، اسی ہر لمحے تواڈے واسطے حاضر ہاں. مت بیگانہ سمجھیا جے، مت بڑا مولوی سمجھیا جے، مت تسی کو مفتی سمجھ کے ہو سکتا ہے اسی رابطہ نہ کرسیے. میں کہ سونا ادھی رات بھی حضور دے دین واسطے اگر تواڈا ٹیلی فون آ گیا نا تے تواڈے تو پہلے اللہ دی رضا واسطے ضرور حاضر ہوواں گا تواڈی واسطے. یہ میرا تواڈے نال وعدہ ہے، جتنی دیر میں زندہ اللہ میں زندگی دے وے میں انجی تواڈے تک حضور دا پیغام اللہ دی رضا واسطے پہنچاندا رہواں گا. وجہ کیا ہے؟ میرے رب دا حکم ہے کہ جدوں پڑھ جاؤ تے واپس آؤ. اے نہ سمجھیا جے ساڈی عزت نہیں کردے، انہاں کول آؤ جدوں تواڈے مخلص ہوو گے تے اللہ عزت والے بندے پیدا فرما چھڈے گا. یہ میرا پیغام قرآن دے مطابق میں تواڈے تک پہنچایا ہے، انہوں یاد رکھیا جے اور ان دے عمل کریا جے. ہر بندے کو میرا نمبر موجود ہے، کوئی بندہ پریشان مسائل دے لحاظ نہ کردہ ہوئے واٹس ایپ تے رابطہ کر کے فوراً اپنی اصلاح کروا سکتے ہو. وجہ کیے ڈاکٹر دا کام ہوندا ہے جان بچانا، اسی دین دے چوکی دار ہاں ٹھیکے دار نہیں. ساڈا مقصد ہے بندیاں دا ایمان محفوظ رکھنا. اگلی گل اے جڑے ساڈی اس کمیٹی دے ممبر نے، جڑے حضرات اے نوجوان ہیں تواڈے تک جا کے پیغام پہنچاندے نے حضور دا میلاد آ گیا چلو جلوس سے شامل ہو جاؤ. اے ساڈے بھائی بیٹھے نے، بھائی عمر دراز غفاری صاحب، اللہ تعالیٰ انہوں برکتاں دے عزتاں دے، اللہ انہوں دنیا دے آخرت دے اندر اپنے محبوب دی شفاعت عطا فرمائے. اے ساڈے بھائی بڑی محنت کر دے، یہ تقریباً ہر گھر جا کے دستک دے کے انہوں نے دس دینے کہ حضور دا میلاد آ گیا ہے، پیچھے نہ رہ جاوے جائے.
تے میں انہوں قریب آیا جی کل چند دن پہلے ایک بندے نے نا وہ آیا کربلا شریف دے میدان چوں اس میں ایک نا گفٹ دیتا ہے آندا ہے جی اے او کھا کے جتھے پاک سخی حسین شہید ہوئے خاک کربلا جی بطور گفٹ اس بندے نے مین دیتا ہے تو میں انہاں دی محبت آستے یہ گفٹ انہاں دے رہا کہ اے او کھا کے جتے پاک حسین دے بھی قدم لگے نے تے آمینہ دے لال دے نواسیاں دے بھی اتھے قدم لگے نے اے قبول فرما لیں جی اللہ تعالیٰ انہوں وہ اتھے حاضری بھی عطا فرمائے وہ جگہ بھی انہوں حاضری پہنچائے پیاریو ساڑھے کو محبت ملے دی نفرت کرن والے ایسی لوگ نہیں ہیں جی محبت ملے گی حضور نال پیار کرو حضور دے نوکران دا مسلک بھی ایک ہی ہوندا ہے تے حضور دے نال محبت کرن والے دی برادری بھی ایک ہی ہوندی ہے اگلی گل تقریباً 11:30 بجے دے قریب اسی دعا دا سلسلہ رکھے ہے میرے محبوب جڑے آئے نے نا دنیا تے وہ صرف انسانہ واسطے رحمت نہیں بن کے آئے محبوب نال درخت بھی پیار کر دے ہے حضور نال جانور بھی پیار کر دے ہے توجہ ہے حضور دے نال پرندے بھی پیار کر دے ہے تے ہر جا کے جانور چرند پرند پہاڑ درخت در مصطفیٰ تے حاضر ہو کے حضور دی بارگاہ چ انی عرض کر دے ہے کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کے در پہ تمہارے غلام آ گیا ہے جڑے جڑے چاندے ہو ساڑھے تے کرم ہو جاوے جڑے چاندے ہو آج دے دن اللہ ساڑھے ناراضی ہو جاوے جڑے چاندے ہو نبی ساڑھے تے کرم نوازی فرما دیں میرے نال مل کے ذرا جھوم کے بولیا جے کرم یا محمد کرم یا بات شروع ہو گئی ہے تے ختم ہونے دے قریب ذرا چند لمحے ذوق دے نال شوق دے نال حضور کول کرم نوازی دیاں دعاواں مانگ لو کرم یا اللہ جڑے تیرے نبی کولو کرم نوازیاں منگ دے پینے مولا انہوں قبر و حشر وچ محبوب دی شفاعت عطا فرمائی کرم یا سارا سال تسی مختلف موضوعات لیکچر سن دے ہو لیکن آج دا دن ہوئے جدو حضور آئے نے حضور دی محبت لوگاں دے دلان دے اندر پیدا کیتی جاوے حضور نال پیار زیادہ ہو جاوے کرم یا محمد کرم یا محمد کے در پہ تمہارے غلام آ گیا ہے حضرت علامہ محمد بن موسیٰ مراکشی آج تو تقریباً 850 سال پہلے آپ نے ایک کتاب لکھی ہے 682 ہجری دے اندر آپ دنیا تو تشریف لے گئے نے تقریباً 850 سال پہلے ایک کتاب نبی دی شان دے لکھی ہے آپ فرما دے نے دنیا والے آؤ حضور دے صحابی فرما رہے نے حضور نال جانور بھی پیار کر دے نے حضرت تمیم بن اوس داری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے نے اسی نبی پاک علیہ السلام دے کول حاضران ایک اونٹ دوڑدا ہویا آیا ہے او آکے نبی پاک علیہ السلام دے سارے اقدس دے قریب اپنا منہ کیتا ہے اونٹ بولے آئے میرے آمینہ دلال فرما دینے اے اونٹ یہ تو سچ بولنا ہے تیری سچائی تینوں فائدہ دے گی یہ تو جھوٹ بولنا ہے تیرا جھوٹ تیری واسطے نقصان دے ثابت ہوئے گا صحابہ عرض کر دینے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر سونے آئے اے اونٹ توانو کی کہہ رہا ہے پاک نبی نے فرمایا صحابہ اے اونٹ مینوں کہندا ہے سونے میرے مالکان نے مینوں ذبح کرن دا ارادہ کیتا ہے
तुहाडे कोल आया वा सोनिया मैनू बचा लवो। इंज लगदा है जिवें ऊठ नबी दे दर ते हाजिर हो के कह रहा है करम या मुहम्मद। कोई जुबान खामोश ना वे, झूम के बोले करम या अल्लाह जिन्होंने जुबाना दित्तियां उन्होंने ताकत अता फरमाई करम या मुहम्मद के दर पे तुम्हारे गुलाम आ गया है। मुसलमानों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे दो तीन सहाबी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर हाजिर होए ने। अर्ज करदे ने सोनिया दिन हो गए ने ए ऊंट साडे कोलों भाग के आया है। सोनिया तुहाडी बारगाह विच आया ए ऊंट सानू मिल गया है। पाक नबी ने फरमाया सहाबा ए ऊंट ने तुहाडी शिकायत लगाई है। मैं क्या सदके जावां मदीने वाले आका दे अंदाज तो जेड़े जानवरां दियां भी बोलियां समझदे ने, जेड़े जानवरां दियां भी बोलियां समझदे ने। सहाबी अर्ज करदे ने सोनिया की शिकायत लगाइए। पाक नबी ने फरमाया सहाबा ए ऊंट कह रहा है इन्ना पहले मेरे ते सवारियां करदे रहे ने। जदों इन्हां दे इलाके विच गर्मी आउंदी सी मेरे ते बैठ के ठंडे मौसम विच ठंडे इलाके विच चले जांदे सन। जदों इन्हां दे इलाके विच गर्मी आउंदी सी मेरे ते बैठ के सरद इलाके में चले जाते ने। जदों ठंडा इलाका आउंदा है गर्म इलाके में चले जाते ने। सोनिया जदों मैं जवान होया वा इन्हां मैनू जुफ्ती वास्ते मुंतखब किया है। अल्लाह ने मेरे जरिए इन्हां नू ढेर सारे उठां दे बच्चे अता फरमाए ने। या रसूल अल्लाह हुण मैं कमजोर हो गया वा ए मैनू ज़बा करना चाहते ने। पाक नबी ने फरमाया सहाबा जेड़ा जानवर वफा करे ओनू ज़बा नहीं करीदा ओंदे नाल वफा करी दिए। पाक नबी दे सहाबा अर्ज करदे ने सोनिया ए उठ ना असी ज़बा करने ना असी बेचने ए उठ नू असी अपने कोल रख लेने। पाक नबी ने फरमाया सहाबा 100 दिरहम ले लवो उठ मैनू बेच देवो। मुसलमानों सहाबा नू 100 दिरहम दिता है उठ नू खरीदया है उठ नू आजाद कर छड़िया है। पाक नबी दे सहाबा कहंदे ने जदों उठ नबी पाक ने फरमाया जा चला जा तू आजाद है ते ना कोई ज़बा करेगा ना कोई तेरे ते सवारी करेगा। मुसलमानों है पाक नबी दे सहाबा फरमाते ने उठ गया नहीं उठने अपना मोह पाक नबी दे सरे अकदस दे करीब कीता है। उठ बड़बड़ाया मेरे पाक नबी ने फरमाया दूजी बारी उठ बड़बड़ाया पाक नबी ने फरमाया तीसरी बारी उठ बड़बड़ाया पाक नबी ने फरमाया चौथी बारी उठ बोले आए पाक नबी दियां अखां विच आंसू आ गए ने। पाक नबी ने बारगाह दे अंदर सहाबा अर्ज करदे ने सोनिया ए उठ तुहानू की कह रहा है। पाक नबी ने फरमाया सहाबा ए उठ ने मैनू पहली मरतबा कहंदा है या रसूल अल्लाह अल्लाह कुरान ते इस्लाम दी तरफों तुहानू जज़ाए खैर अता फरमाए। मैं क्या सोनिया ए उठ भी जानदा है मेरे अल्लाह ताला दा फरमान है कुल या अय्युहन्नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीया। उठ कहंदा है
اٹھ دوجی باری کی آندہ ہے؟ پاک نبی نے فرمایا صحابہ دوجی باری اٹھ میرے کان دے قریب منہ کر کے آندہ ہے سنیا اللہ تہاڈی امت دا خون محفوظ فرمائے. سامعین کرام پاک نبی نے فرمایا صحابہ اٹھ تیسری باری اپنا منہ میرے سر اقدس دے قریب کیتا ہے. اٹھ بولے آئے اٹھ کہندے یا رسول اللہ اللہ تہاڈی امت دا غم قیامت دے دن دور فرمائے. یا رسول اللہ تہاڈی امت دا غم اللہ قیامت دے دن دور فرمائے جویں تساں میرا غم دور کیتا ہے. میں کہہ سونے جانور بھی جان دے نے اے نبی نو دعا دینی ہے تے امت دے بارے دینی ہے. جانور جان دے نے سونا اپنی امت نال کیڑا پیار کردا ہے. تائی کیا جن انگریز پریشان نے اے حضور دی توہین ہوئے امت جانا قربان کر دیے. وجہ کی ہے کہ کشمیر دے ٹیبیاں تے بیٹھے ہوئے بابے نے قلم اٹھایا عارف کھڑی رومیہ کشمیر فرما دینے جیسے دل اندر بولو سبحان اللہ جیسے دل اندر یارو عشق سمایا ایسا نہیں یار وٹانا. اللہ اکبر. پاک نبی علیہ السلام دے صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ یہ چوتھی واری اٹھ کی کہندہ ہے. پاک نبی نے فرمایا صحابہ اٹھ چوتھی واری کہندہ ہے اللہ تہاڈی امت دا بامی خوف مسلط نہ فرمائے. حضور فرما دینے صحابہ اے ہی چار دعاواں میں ان دے تو پہلے اپنے رب کو منگیاں نے. رب تعالیٰ نے میریاں 3 دعاواں قبول فرمائیاں نے. حضور فرما دینے کہ جدو چوتھی دعا میں کیتی ہے نا تو میرے رب نے جبریل نے بھیجے ہیں. جبریل نے آ کے عرض کی تھی یا رسول اللہ اے دعا نہ مانگو اس واسطے کہ تہاڈی امت فنا ہی لڑائیاں دے نال ہونا ہے. اس دعا تو حضور فرما دینے کہ صحابہ رب نے مینوں منع فرما دیتا. وجہ کی ہے کیونکہ لوگاں دے دلاں چوں قدورتاں ختم ہی نہیں ہوندیاں. لوگاں دے دلاں چوں بغض ختم ہی نہیں ہوندا. لوگاں دے دلاں چوں نفرت ختم ہی نہیں ہوندی. مر جانا ہے مٹی وچ مل جانا ہے. تواڈے سامنے جوان نوجوان وڈیرے بچیاں بچے جا رہے نے کیڑیاں نفرتاں کر کے کیڑی کمائی کرنی اور پیار ایک دوجے نال کر لئیے تے روٹی تے مڑ بھی اپنے گھروں ہی کھانی تے نفرت کریں لبدا کی حسد کیتیاں اگلے دا جاندا کچھ نہیں تے اپنا راندا کچھ نہیں. عزت کیتا کرو ایک دوجے دی محبت کیتا کرو. کسی دا حق نہ کھادا کرو. کسی نال ظلم زیادتی نہ کیتا کرو. کسی دی زمیناں تے ناجائز قبضے نہ کیتا کرو. کسی دا کو پیسہ دین والا ہے تو اندا پیسہ دیو. جے کسی نے ظلم کیتا ہے تے اس ظلم دا کفارہ ادا کرو. اندے کول معافی منگو. چھڑ دیو نفرتاں فائدہ نہیں دینا. اپنے دلاں وچ محبت پیدا کرو. وڈا ظرف بناؤ اللہ تو ہم جزائے خیر عطا فرمائے گا. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اسی مسجد نبوی شریف دے اندر حاضران دے مسجد نبوی دا اس وقت نقشہ سٹائل اس طرح دا سی کہ تھلے دیتے سن بانس تو اتے نا چھت جڑی پئی سی نا وہ چھپر دی پئی سی. چھپر دی چھت اس وقت دا دور سی. بارش ہونی ہو چھت وگ پونی تھلے نشان بن جانے. اس مسجد دے اندر نا ایک تنا گاڑیا ہویا سی کھجور دا تنا. اے تساں سنیا ہے جانور حضور نال پیار کر دیں. آدھرا ویکھیا جی جنہ جان کوئی نہیں وہ حضور نال کنا پیار کر دیں.
تنا کھجور دا لگا ہوا ہے، ان دے نال حضور ہیں ٹیک لا کے نا جمعے والے دن اپنے صحابہ نو واز فرماندے سن، تے جدو نماز پڑھنی ہوئے چونکہ وہ قبلے دی طرف لگا سی تے حضور اودے منہ کر کے نماز پڑھ دے ہے۔ مطلب گل دا ہے کہ تنے نال حضور دی کمر مبارک مس ہوندی سی، حضور دے جسم دے بوس سے وہ تنا آل ریڈی لے رہا سی۔ جدو حضور اودے منہ کر کے نماز پڑھ دے ہے تو وہ حضور دے ودعا مکھڑے دی زیارت بھی کردا ہا۔ ایک صحابیہ حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئی، یا رسول اللہ اجازت ہوئے تو میں تہاڈی واسطے ایک ممبر بنوا کے لے آواں جن دے اوتے بیٹھ کے تسی صحابہ نو خطبہ ارشاد فرماؤ گے۔ حضور نے اجازت دیتی، ممبر بن گیا۔ توجہ ہے سامعین کرام، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے عورت نے ممبر بنوایا، اپنے غلام نو کہہ کے ممبر بنوایا، ممبر مسجد دے اندر آ گیا۔ توجہ کریا جے، جمعہ دا دن آیا ہے، ممبر مسجد دی دیوار دے نال رکھیا گیا ہے، حضور آئے نے۔ ذرا تصور مدینے دا کریا جے تانوں گل سمجھ آ جاوے، مسلمانوں تے جانور نے نبی نال پیار کردے نے، جنہاں میں جان کوئی نہیں ہوئی نبی نال کتنا پیار کردے نے۔ حضور جمعے دے دن انج ممبر تے مسلمانوں جان واسطے تنے دے کولوں گزرے نے، حضور تنے دے کولوں گزرے نے، تنے نے تکیا ہے آج آمینہ دے لال جدا ہو گئے نے، آج نبی جدا ہو گئے نے، آج پاک نبی جدا ہو گئے نے، آج انہاں دی کمر میرے نال مس نہیں ہونی، آج میں انہاں دی زیارت نہیں کرنی۔ مسلمانوں حضرت ابی بن کعب فرماندے نے جدوں حضور ممبر تے بیٹھے نے، تنے نے تکیا ہے آج ٹیک نہیں لگنی، تنے دے وچوں چیخاں دی آواز آئی ہے، تنا رو رہا ہے جویں بچہ چیخا مار کے روندا ہے، تنے وچوں چیخاں دی آواز نکلی ہے، چنا حضور دی جدائی وچ رو رہا ہے۔ اے دنیا والے اپنے دلاں نوں سنبھالیا جے، پاک نبی ممبر تے اترے نے، پاک نبی نے اس تنے دے اوتے دستے شفقت پھیریا ہے۔ حضور دے صحابہ فرماندے نے پاک نبی نے تنے نو اپنے سینے نال لایا ہے، پاک نبی نے تنے نو اپنے سینے نال لایا ہے۔ پاک نبی نے فرمایا صحابہ جے میں کھجور دے تنے نو اپنے سینے نال لانا، صحابہ اس تنے نے قیامت تک روندیا رہنا، اس چیخا مار مار کے پھٹ جانا۔ صحابہ عرض کر دینے پاک نبی نے جدو تنے نو سینے نال لایا ہے جنہیں بچہ رو رہا ہوئے، مسلمانوں بچے دی ماں اپنے بچے نو سینے نال لاندی ہے، بچہ ہچکیاں لے کے روندا ہے، فرماندے نے تنے دے وچوں ہچکیاں لے کے رونے دی آواز آئی ہے، تنا رو رہا ہے۔ حضرت حسن بصری رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے دنیا والے ہوئے جدو میں یہ حدیث پڑھی ہے، آپ فرماندے نے دنیا والے ہوئے میری اکھاں میں چویا سویا گئے نے، وہ ایک تنا ہے جن دے وچ جان کوئی نہیں، وہ اسی تے انسان اسی تے انسان ہے، اسی نبی دی جدائی کیویں برداشت کریے، انج لگدا ہے جویں تنا کہہ رہا ہے کرم یا محمد۔ آخری جملے نے ذرا غور کریا جے، بل ختم ہون لگی ہے، مل کے میرے نال باواز بلند کہہ لو کرم یا محمد۔ اے سائیں پانی پھر دیو، ایک منٹ ٹھہر جا، ایک منٹ پیچھے ہو جا، گل موک لین دے، مل کے باواز بلند کرم یا محمد، کرم یا محمد۔ آخری جملے نے میں ریکویسٹ کراں گا اپنے
بازو لہرا کے نبی دی بارگاہ دے اندر حاضری لگوا لو کرم یا محمد یا اللہ جڑے تیرے نبی دے نام دے بازو اٹھانا ہے مولا انہاں نو کسے دا محتاج نہ کری انہاں نو ڈھیر سارا مال و دولت عطا فرما انہاں دیاں محتاجیاں تے بیماریاں دور فرما دے بابا سے بلند کرم یا محمد ایک بار علاقہ گونجنا چاہیے کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کرم یا کرم یا محمد کرم یا محمد کے در پہ تمہارے غلام آ گیا ہے کرم یا محمد کرم یا سامعین کرام ساڈے نبیوں نے والضحیٰ دے مکھڑے والے ترائے کو منٹ روک سکتے ہو رکو موڑ بھائی اے جملہ بولنے جدو حضور دا نام لویے نا والضحیٰ دے مکھڑے والے انہاں کو کہہ دیا جے سبحان اللہ والضحیٰ دے مکھڑے والے ایڈی ہولی نہیں چیک کے دب کے آواز بلند سبحان اللہ والضحیٰ دے مکھڑے والے ساڈا نبی ہوئے واللیل دیا زلفاں والے حامیم دے گنڑا والے علم نشرہ دی چھاتی والے ید اللہ دے گورے گورے ہتھاں والے وجہ اللہ دے چہرے والے وما ينطق عن الهوى دی زبان والے ابو بکر نو عظمتاں دین والے عمر نو عزتاں دین والے عثمان نو سخاوت دین والے علی نو شجاعت دین والے حضرت حذیفہ کلے دی گواہی دو بندیاں دے برابر کرن والے سارے بندیاں سال دا بکرا کرنا ہے پاک نبی اپنے صحابی نو 6 مہینیاں دی قربانی کرن دی اجازت دین والے حضرت عبداللہ بن مسعود نو دین دی دولت دین والے حضرت ابو ہریرہ نو حافظہ دین والے ایسے دنیا والیاں نو انہاں دیاں شکلاں تبدیل ہون تو بچان والے وہ تینو تو میں کھان آستے حلال رزق دین والے وہ تینو تو میں جہنم دی آگ تو بچان والے ایڈا سونا نبی اللہ اکبر تو اجے میرا محبوب نڈھا جنوں ویکھ کے چن شرماوے بجلی کردی چمک نہ مارے جدو سونا متھے چوڑی پاوے ادھی راتی دن چڑھ جاوے جدو سونا رخ تو نقاب ہٹاوے جے سونا نکلے سیر کرنو سارا گلشن سی سے نواوے جے سونا ہاتھ رکھے ویچ پھلا دے ہاتھ نال پھلا رل جاوے ایڈا حسن محبوب میرے دا جندی جھال جھلی نہ جاوے آخری جملہ جے اپنے بازو بلند کر کے ذرا ٹھل لا کے بولیا جے ایڈا آزم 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 ایڈا ایڈا سونا ماہی ایڈا آزم ارے بولنے والی جگہ باقی ہے آزم ایڈا ایڈا سونا ماہی ساتھ کدرے نظری نہ آیا
توجہ ہے جی ایڈا سونا محبوب ہوئے تو انہوں راضی کرنا چاہیے تے حضور پتہ ہے راضی کیویں ہونا ہے حضور راضی پتہ ہے کیویں ہونا ہے حضور فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے جیڑا نماز پڑھ سی حضور دی آنکھاں ٹھرن دیاں جیڑا نماز نہیں پڑھ سی حضور دی آنکھاں دکھن دیاں تے عاشق جڑے نے حضور دی آنکھاں دکھان آستے نہیں آئے ٹھارن آستے آئے ہاتھ کھڑے میں نہیں کروانے جے حضور ایڈا سونا ہوئے وہ ہے دنیا دا محبوب ہوئے جن دیڑو ویکھن دے بھی پورا دل نہ کردہ ہوئے ان دے پیچھے کملے ہو جاندے ہو جان بھی حاضر ہے میں کہا جان ان دی آستے نہیں حضور آستے ہوئے ان دی آستے ہر شے حاضر نہیں اکو دل لے جیڑے ساڑھے بابری آئے نا خادم حسین رضوی صاحب وہ فرمان دیا اکو دل لے رب ایک دل دیتا ہے تو اے نبی واسطے دے این دے دوجہ بندہ نہیں آ سکتا تو اس دل لے جو حضور دا پیار رکھنا ہے حضور دی آنکھاں ٹھارنیاں نے نماز پڑھ کے سویرے کم از کم ایک صفحہ قرآن دا پڑھ لیا کرو جن نہیں پڑھنا ہوندہ ایک باری چوم کے سینے نہ لا کے زیارت کر لوے کرے کسی دا حق نہ کھاؤ چوریاں نہ کرو ڈکیتیاں نہ کرو گالی گلوچ نہ کرو کسی دا دل نہ توڑو دلائیں محبت پیدا کرو نفرتاں ختم کرو یار نہ جڑے ناراض نے ناراضگیاں ختم کر دیو محبوب دے یار نے ساڈا ساریاں دا محبوب سج ہے ناراض نہیں ہونا دل وچ پیار ہونا چاہیے کسی دا دل نہ توڑو کسی نال ظلم نہ کرو کسی نال زیادتی نہ کرو کسی دی ماں بہن بیٹی ال نظر چک کے نہ ویکھو جے او کسی دی بیٹی ال ویکھ رہے ہو اللہ توانویں بیٹیاں دیتیاں نے نظریں چ حیا پیدا کرو سراں تے ٹوپیاں یا امامے سجا لو چہرے تے حضور دی سنت داڑھی سجا لو مسجداں دی رونق بن جاؤ اے سارے کام کرو گے اصل میلاد آندی نے حضور راضی تاں ہونا ہے حضور نو راضی کرو گے اللہ تعالیٰ ان دی استقامت عطا فرمائے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے